قرآن نے دسیا ہے نئی اصول کوئی اس اصول پر چن پاوے وی جنہ حسین ہووے او نئیو حبشی تے پیران دی دول ورگا ایمان بڑا انمول ہندے ایمان بڑا انمول ہندے ایمان نو خسن دیوے معصوم ضمیر دا پہرا دے او کسے شمر کیوں کسن نہ دیوے سبحان اللہ سبحان اللہ